الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد تھوڑے لوگ چلو قرآن کریم فرقان حمید دی ایک آیت کریمہ دا حصہ میں اللہ دی توفیق و رحمت دے نال تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے۔ دے اندر اللہ ذوالجلال نے کی فرمایا، ایسی بات کہ جڑی تسی اپنی زندگی دے اندر ہزاراں مرتبہ سنی ہوئے گی، بے شمار مرتبہ سنی کہ اے ایمان والیو، بس جی گلاں چلنا بند کرو، ادھر میری بات سنو، ادھر میرے ادھر توجہ کرو۔ اے ایمان والیو، اللہ دی بات منو اور اللہ دے رسول دی بات منو، اللہ دی اطاعت کرو اور اللہ دے رسول دی اطاعت کرو۔ جڑے ساتھی باہر تشریف فرمانے انہوں دی خدمت دے اندر گزارش ہے کہ اندر تشریف لیں، بالادب گزارش ہے، اندر آجو۔ بزرگ بے شک بیٹھے رہن لیکن نوجوان تے اندر آؤ، آجو اندر آجو۔ فرمایا کہ اللہ دی اطاعت کرو اور اللہ دے رسول دی اطاعت کرو۔ جس وقت کوئی بھی خطیب یا کوئی بھی واعظ اتنی بات کرتا ہے نا کہ اللہ دی اطاعت کرو اور اللہ دے رسول دی اطاعت کرو، کوئی ماحول نہ سنن والا بن نہیں رہا۔ اے جڑے بیٹھے نا دیوار دے نال لگ کے، اے ذرا اگے تشریف لے آؤ،
ادھر والے بھی اگے آؤ. دیکھو نا جی نوجوان بیٹھے نے, الٹی گنگا بہ رہی. بزرگ جڑے نے وہ بغیر سہاریاں تو منڈے کھنڈے ویکھ لو. اگے تشریف لے آؤ جناب, اس طرح نہ کرو. دیکھ لو اسی کڈی دوروں آئے ہیں تمہیں ملن واسطے اور تواڈے نال ملاقات اور زیارت کرنے واسطے. تسی گل نہیں منتے. ہوں میرے تو بعد انشاءاللہ الرحمن حضرت شیر پنجاب دا خطاب شروع ہو جانا ہے. تے تواڈی خدمت دے اندر ایک گزارش ہے کہ تسی میری بات توجہ دے نال سننی ہے. آنا جانا بند کرو, اور اگر کوئی بندے نو کوئی بہت زیادہ مجبوری ہے نا باہر جان دی یا آن دی, تے تسی او دے ال ویکھنا نہیں, تسی میرے ال ویکھنا ہے. یہ سارے وہی لوگ نے جنہاں نو تسی پتہ نہیں دیہڑی کنی دیر دیکھدے اور زیارت کردے ہو. اسی مدتاں بعد تواڈے کول آئے ہیں, کوئی تھوڑی دیر ساڈے وال بھی دیکھ لو. جزاکم اللہ. تو بات میں عرض کر رہے ہیں کہ جدوں بھی اطاعت اور فرما برداری دے متعلق کوئی گفتگو کردا ہے, آ جا کے پھر سارا زور اسے بات تے ہوندا ہے کہ سنت دے مطابق نماز پڑھنی چاہیے, پیغمبر دے طریقے دے مطابق نماز پڑھنی چاہیے. حالانکہ اطاعت دا مطلب یہ تھوڑا ہے کہ نماز نبی دے طریقے دے مطابق پڑھنی چاہیے. اطاعت دا مطلب تو یہ ہے کہ پوری زندگی پیغمبر دی فرما برداری دے اندر گزاری جائے. پوری زندگی نبی دی فرما برداری دے اندر گزاری جائے. اور اللہ پاک ایک کنوں کہہ رہے ہیں, مومنانو, مومنو اللہ اور اللہ دے رسول دی بات منو. ویسے بھی ایک دنیا داری دی بات بھی ہے کہ جدا کلمہ پڑھی دے او دی گل بھی مننی دی. جدا کلمہ پڑھی دے جنوں وڈا مننی دے او دی بات بھی مننی دی ہے. ایتھے تے کوئی بندہ وڈے بھائی دی بات نہ مننے, باپ دی بات نہ مننے, لوگ کہندے نے یار کڈا گستاخ ہے, کڈا بے ادب ہے. تے جڑا آمینہ دے لال دی بات نہ مننے, جس پیغمبر جیسا کائنات دے اندر آیا کوئی نہیں, اللہ نے بنایا کوئی نہیں, جو سب دنیا نالوں بلند و بالا تر ہے, خدا سے تو کم ہے, اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اور میرے بھائیوں, اگر تواڈے اس پنڈ دے اندر کوئی سکھ آ جائے نا, سکھ, تے انہوں اپنا تعارف کروان دی ضرورت نہیں, او دی شکل و صورت ہی او دا تعارف ہے. انہیں پگڑی بھی بننی ہے, داڑھی بھی رکھی ہے, کڑا بھی پایا ہے, پنجابی بھی بولدا ہے. جنوں مندا ہے او دے نال جڑیا ہے. اپنی تہذیب, اپنی شناخت, اپنا کلچر بدلن واسطے تیار نہیں. ایک سکھ جدے مذہب دا نہ کوئی اگا نہ پیچھا, اول آخر جھوٹ ہی جھوٹ, باطل ہی باطل, وہ دے منن والے بابے گرو دے کسے بھی محکمے دے اندر چلے جان, وہ جوڑا جے اپنا چھڑ دے ہی نہیں. اسی عاشقان رسول, غلامی رسول میں موت بھی قبول ہے, اور بڑے بڑے نعرے اور بڑے بڑے دعوے اور بڑیاں بڑیاں لڑائیاں اور بڑے بڑے, اسی ایسی قوم ہاں نبی دا نام لے کے ایک دوجے نہ لڑنے. نبی دا نام جڑا نبی جوڑن واسطے آیا, اسی او دا نام لے کے لڑائیاں پائیاں. تے ساڑی حالت یہ ہے کہ کسے بازار دے اندر کھڑے ہو جائیے, ساڑی اپنی کوئی شناخت نہیں, کوئی بندہ ساڑے کو سودا لین واسطے تیار نہیں. وہ کہندے نے حجی کول نہ جائیں, اے دے ہاتھ 24 گھنٹے پٹھی چھری ہوندی ہے. نمازی کول نہ جائیں, ساڑے واسطے ڈوب مرن دا مقام نہیں. مسلمان کول نہ جو 2 نمبریاں, ٹھگیاں, فراڈ, دھوکے, ہیرا پھیریاں. رمضان المبارک دا مہینہ آ رہا ہے, ذخیرہ اندوزی, ملاوٹ, یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائیں یہود. اس طرح کری دی اطاعت, اس طرح دے ہوندے نے امتی, مرضی اپنی کر دے ہو, اور کہیں دے ہو ساڑھے تو وڈا کوئی عاشق کوئی نہیں ہو سکتا. آئیے میں 2-4 ایتاں قرآن دیاں سنا کے تو انہوں ایک بڑی بات سناؤں, تسی حیران ہو جاؤ گے. پہلے اللہ دے قرآن تے غور کرو
کہ نبی دی بات منن والے اللہ نو کتنے پیارے لگدے، اللہ نو کتنے اچھے لگدے نے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اندی آواز ہوئی کرو نا جڑی مولانا بری سی، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اللہ ذوالجلال پیغمبر کائنات علیہ السلام دی بات نو منن والے انہاں دے اعزازات دا اعلان فرما رہے نے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، پیغمبر دی فرما برداری کرن والے اور اللہ دی بات نو منن والے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ، ایسے لوگاں دا ساتھ مل جائے گا، ایسے لوگاں دی سنگت اور رفاقت مل جائے گی جڑے اللہ ذوالجلال دی طرفوں نوبل انعام یافتہ لوگ نے۔ وہ کون لوگ نے جنہاں نو اللہ نے گولڈ میڈلاں دے نال نوازے آئے، انعام یافتہ لوگ کون نے؟ فرمایا من النبیین، وہ لوگوں نبیاں دی جماعت، پیغمبران دی جماعت دا ساتھ مل جائے گا، نبیاں دی رفاقت میسر آ جائے گی۔ ساڈے ایتھے کسے بندے نو کوئی 2-4 منٹ رفاقت میسر آ جائے، کسے جناب تھانے دے ایس ایچ او دی، کسے جناب ایم پی ایم این اے دے نال کوئی بیٹھنا نصیب ہو جائے، او دے پیری زمین تے نہیں لگ دے، او بندے نو بندہ نہیں سمجھدا، سیدھے منہ کسے نال سلام نہیں لیندا۔ اللہ اکبر، تینوں پتہ نہیں میں کدے کول اٹھنا بینا اور کدے نال میرے تعلقات نے۔ فرمایا او دنیا دے اندر زندگی گزارنے والوں ذرا توجہ کرنا، جدوں دی اللہ ذوالجلال نے زمین بنائی، زمین دی اس پشت دے اوپر پیغمبراں نالوں زیادہ مقدس اور عزت اور احترام والا کوئی نہیں آیا۔ جڑا بندہ پیغمبر دی بات نو مننے گا، نبی دی فرما برداری کرے گا، او اللہ ذوالجلال دا اتنا پیارا بن جائے گا، اللہ ذوالجلال دا اتنا محبوب بن جائے گا۔ فرمایا میں انہاں نو نبیاں دا ساتھ عطا فرما دیاں گا، پیغمبراں دی صف دے اندر انہاں دی جناب رفاقت دے اندر کھڑا کر دیاں گا۔ من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ حضرات پہلی بات ذرا نوٹ کرنا، پتہ یہ چلیا کہ اللہ ذوالجلال دے انعام یافتہ لوگ کون نے، انعام یافتہ لوگ کون نے؟ نبیان دی جماعت، صدیقین دی جماعت، شہداء اور صالحین دی جماعت۔ انہاں تو علاوہ کوئی بھی انعام یافتہ لوگاں دی لسٹ دے اندر شامل نہیں ہو سکتا۔ اللہ اکبر، انہاں دا ساتھ مل جائے گا پیغمبر دی فرما برداری کرنے والے نو۔ اللہ ذوالجلال نو اتنا پیارا لگدا ہے، اتنا پیارا لگدا ہے۔ دوسرے مقام تے اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ اے لوگوں میرے پیغمبر دی بات منو گے، اتباع کرو گے، پیروی کرو گے، اللہ دے محبوب بن جاؤ گے، اللہ ذوالجلال دے پیارے بن جاؤ گے۔ اللہ اکبر کبیرہ۔ اور جدوں اللہ ذوالجلال نے تو انو اپنا محبوب بنا لیا، جدوں پروردگار عالم نے تو انو اپنا پیارا بنا لیا، فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، پروردگار تواڈے گناہاں نو بھی معاف فرما دیں گے۔ اور چک خاجے والیا، کوئی بھی اپنے محبوب دے بارے برا نہیں سوچدا، کوئی بھی اپنے محبوب نو کدی تنہا نہیں چھڑدا، کوئی بھی اپنے محبوب نو کدی دشمن دے حوالے نہیں کردا۔ جدوں بندہ اللہ دا محبوب بن گیا، اللہ
اللہ ذل جلال دی قسم ہے دنیا دے اندر بھی قابل عزت بن جائے گا. اللہ اکبر کبیرہ. کائنات دے اندر بھی اللہ ذل جلال انہوں قابل احترام بنا دیں گے, مقام عطا فرما دیں گے, منصب عطا فرما دیں گے. لیکن شرط کی ہے میرے پیغمبر دی بات منو, پیغمبر دی بات منو. اور ایک اور بات, آج لوگ کہیں دینے کہ سانو نبی پاک دے نال پیار بڑا ہے, پیغمبر دے نال محبت بڑی ہے. تے ایک عربی دا مقولہ بھی سن دے جایا جے, ان المحب لمن یحب مطیع. او جی دے نال محبت کری دیئے او دی گل بھی مننی دی, جی دے نال پیار کری دا او دی بات بھی مننی دیئے, جن نال پیار کری دا. اللہ اکبر. اور پیار کرو سب نالوں زیادہ نبی پاک دے نالے دے اندر شک کوئی نہیں. تائیں تے محمد بوٹا کمال کر گیا, ہوئے جیڑے کہندے سی مرانگے نال تیرے, تے اج اونا بھی بازیاں ہاریاں نے. او جڑے ترس دے دید نو دنے راتی, تے اج اونا بھی باریاں ماریاں نے. تے جدوں باغ وچ خزانے وال کھولے, آخری ویلا بندے تے جدوں آوندا ہے آخری ویلا, جدوں باغ وچ خزانے وال کھولے, تے پنچھی اڑ گئے مارے اڈاریاں نے. محمد بوٹیا جھوٹائی اوے جگ سارا, تے کملی والے دیاں سچیاں یاریاں نے. اوے پیغمبر نالوں پیاری اور بہتر یاری کوئی نہیں ہو سکتی. لیکن میرے بھائیو جی دے نال محبت کری دیئے او دی بات بھی مننی دیئے, او دی بات نو بھی تسلیم کری دے. اللہ اکبر کبیرہ. آئیے پھر میں توڑے سامنے کو بات رد کرنی چاہ رہے ہیں. جناب مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے صحابی, انہاں دے مسلمان ہون دا ایک واقعہ بنیا ذریعہ, ایک واقعہ انہاں دے مسلمان ہونے دا ذریعہ اور سبب بنیا کیوں اے مسلمان ہوئے نے. توجہ کرنا ذرا. فرماندے نے کہ اسلام قبول کرنے تو پہلے ابو جہل نال کہندے نے میری بڑی یاری سی, ابو جہل نال بڑی یار. جدوں بھی مکے جانا ابو جہل دے کول ٹھہرنا, جدوں بھی مکے جانا ابو جہل دے کول ٹھہر. مکہ بھی اللہ تے بولو, مدینہ بھی. اللہ کو دعا کرو اللہ بار بار حرمین دی حاضری نصیب فرمائے. جدا ارادہ ہے وہ تے آمین کہہ دوے. اللہ ذل جلال کو یہ بھی دعا کرو اللہ حرمین دیاں رونقاں بھی بحال فرمائے. تو آئیے پھر میں دعائیہ انداز دے نال اپنی محبت دا اظہار بھی کردہ چلا جاواں. ہمیں بھی مدینے بولا میرے مولا, کرم اپنا ہم کو عطا میرے مولا. اونچی سبحان اللہ کہہ دیو حضرت. ہمیں بھی مدینے بولا میرے مولا, کرم اپنا ہم کو عطا میرے مولا. بہت بے قراری کے عالم میں ہوں میں, میری بے قراری مٹا میرے مولا. ایک باری آمین کہہ دیو. کوئی قبولیت دا ٹائم ہوندہ ہے آمین کہہ چھڑو. بہت بے قراری کے عالم میں ہوں میں, میری بے قراری مٹا میرے مولا. سنا ہے مدینہ کرم ہی کرم ہے, سنا ہے کہ مکہ کرم ہی کرم ہے, تو رکھتا جہاں پہ سبھی کا بھرم ہے.
تجھے واسطہ تیری رحمت کا یا رب، تجھے واسطہ تیری رحمت کا یا رب، ہمیں ہر بلا سے بچا میرے مولا۔ جناب مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ جدوں بھی جانا میں مکے دے اندر تے ابو جہل دے کول ٹھہرنا۔ ایک دن میں گیا تے ابو جہل دے کول ٹھہرے ہاں، صبح دا ٹائم ہویا، ابو جہل کہنے مغیرہ آدھرا چلیے بازار دے اندر اس طرح جا رہے ہیں گلی وچ تے چل دیاں اسی دیکھیا کہ اگوں تشریف لے کے آ رہے نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کائنات دے امام، چل دے آگے ساڑھے کول ٹھہر گئے۔ آپ فرماندے نے ابو جہل کلمہ پڑھ لے، مینوں اللہ دا نبی تسلیم کر لے، یہ تیرے واسطے بات بڑی اچھی۔ ابو جہل نے کو پتہ کی کیا ہے، کہندہ ہے واللہ لو اعلم انک رسول اللہ لاتبعتک، اللہ دی قسم ہے جس دن مینوں اس بات دا پتہ لگ گیا کہ تسی واقعی اللہ دے رسول ہو، میں ضرور تہاڈی پیروی کراں گا۔ مینوں پتہ ہی نہیں تسی نبی ہے بھی ہو کہ نہیں، میں کیویں پیروی کر لوں؟ جس دن مینوں پتہ لگ گیا میں اس دن ضرور بات مان لوں۔ حضرت مغیرہ فرماندے نے نبی پاک علیہ السلام تھوڑی دیر ٹھہرے، آپ تشریف لے گئے، میں اور ابو جہل اگے چل پے تے ابو جہل کہندا ہے مغیرہ اس بندے نو جاننا ہے؟ میں کہ کون ہے؟ کہندا ہے اے دا نام ہے محمد۔ انہیں نہیں سی پڑھے، اسی تے پڑھیے صلی اللہ علیہ وآلہ وسلم، تے اے کہندا ہے کہ میں اللہ دا نبی ہاں۔ میں پتہ کنہ کو جاننا ہے دے متعلق، ہن ابو جہل کہہ رہے کہندا ہے میں پتہ کنہ کو جاننا ہے دے متعلق، کہندا ہے او مغیرہ واللہ لعالم انہو لرسول اللہ، اللہ ذوالجلال دی قسم ہے دل دیاں گہرائیاں تک میں اس بات دا علم ہے کہ اے اللہ دا سچا نبی۔ ابو جہل کہہ رہے ہیں اس امت دا طاغوت اکبر، پیغمبر دا سب تو بڑا دشمن، او اے بات کہہ رہے ہیں کہ میں نو پتہ ہے کہ اے اللہ دا سچا نبی۔ حضرت مغیرہ فرماندے نے ابو جہل ایک ہی گل اجے 2 منٹ نہیں گزرے انہاں دے سامنے تو قسم چوکے کیا ہے، میں نو پتہ ہی کوئی نہیں، ہن وہ تشریف لے گئے نے چلے گئے نے، تو کہنا اللہ دی قسم ہے سچا نبی، ایک ہی گل۔ ابو جہل کہندا اوے مغیرہ بادشاہیاں کرنا ہے، تانوں میں دساں ہن ابو جہل مسلمان کیوں نہیں سی ہویا، کیوں نہیں سی ابو جہل نے کلمہ پڑھیا؟ انہیں کیا ہے کلمہ پڑھن دے مطلب دا پتہ ہی، کلمہ پڑھن دا مطلب کی ہے؟ حضرت مغیرہ کہندے نے کی ہے کلمہ پڑھن؟ کہندا ہے مکے دے اندر کسے دی کوئی لڑائی ہو جائے، کسے دا کوئی جھگڑا ہو جائے، کسے دا کوئی مسئلہ بن جائے، لوگ آ جان میرے دروازے تے پنچایت بن کے، میں کسے پنچایت دا کر دواں فیصلہ، یا اس طرح سمجھو کہ جس اسٹام دے اوتے لگ جاوے میری مور، اس فیصلے نو پھر عرب دا کوئی بندہ چیلنج نہیں کر سکدا، میری بات دی سپریم حیثیت ہے۔ جنہوں پتہ لگ گیا کہ ابو جہل نے فیصلہ کر دیتا ہے بس پھر او حرف آخر ہے۔ اوے مغیرہ بن شعبہ کلمہ پڑھن دا پھر پتہ کی مطلب ہوئے گا؟ جس دن میں پڑھ لیا کلمہ اس دن پھر مکے دے لوگاں دے فیصلے ابو جہل نہیں کرے گا، قبائل دے فیصلے ابو جہل نہیں کرے گا، لڑائیاں اور جھگڑیاں دے فیصلے ابو جہل نہیں کرے گا، بلکہ ابو جہل دے اپنے فیصلے بھی کرے گا تے جناب محمد کریم ہی کرے گا صلی اللہ علیہ وآلہ۔ اس پر نہیں سی ابو جہل ساڈے ورگے کلمے ابو جہل نے پڑھنے ہوندے تے روزانہ دیاں کو 10 تسبیحاں پڑھدا، وہ تے جنیاں مرضی تسبیحاں پھیری جاندا،
اسی کلمے بھی ماشاءاللہ کلمہ شریف پڑھنے ہیں، پھر کلہ کلمہ بھی نہیں پڑھ دے، کلمہ شریف، پھر کلمہ شریف بھی نہیں کلمے شریف پڑھنے، 6 کلمے تے گل ایک نہیں من، ایک نہیں گل من۔ وہ کہندہ ہے کلمہ پڑھن تو بعد اپنیاں مرضیاں ختم، اپنے فیصلے ختم۔ یہ کوئی اپنے کولوں یہ گل نہیں کر رہا، یہ اصول ہے، قائم کر دیتا گیا اصول۔ جدہ کلمہ پڑھی دا وہ دی گل بھی بولو کرنی تے مرضی ہے، لیکن بولتے پو جدہ کلمہ پڑھی دا وہ دی گل بھی مننی دیئے۔ اور اللہ دا قرآن اعلان کر رہا ہے، پھر کتنا سخت اعلان مالک کائنات نے کیتا ہے۔ فرمایا فلا وربک لا یؤمنون، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت۔ انہوں نے چپ کراؤ یار، کوئی انہوں نے چپ کراؤ، کی انہوں نے دیکھ لو تسی ہوں حضرات ذرا توجہ کرو، یہ توجہ کھونڈی والا سب نال زیادہ شور ہے اللہ دے بندے دے، انہوں باہر ہی رکھو۔ حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر، اللہ دا قرآن، میں قرآن پڑھ رہا قرآن، اور تسی محبت دے نال ذرا سماعت فرماؤ۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، پیغام اعلانو، پیغام اعلانو جنا سین لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے۔ تو قرآن دے نال، تو قرآن دے نال او دل نو لگا لے، اے قرآن دے وچی منافع ہزاراں۔ اللہ اکبر، ذرا توجہ کرنا تے اللہ دا قرآن اعلان کی کر رہا ہے۔ فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ فرمایا جیڑا بندہ پیغمبر نو وڈا تے تسلیم کردہ ہے، اللہ اکبر، لیکن نبی نو اپنا جج تسلیم نہیں کردہ، اپنا فیصل تسلیم نہیں کردہ، اپنا منصف تسلیم نہیں کردہ۔ اللہ فرمان دے میرے سونے پیغمبر دی فلا وربک، میں نو تیرا رب ہوم دی قسم ہے، تیرا رب ہوم دی قسم ہے، جیڑا بندہ تیرے فیصلے نو تسلیم نہیں کردہ، میں اس بندے دے ایمان نو تسلیم نہیں کردہ۔ لا یؤمنون، حضرات کوئی معمولی بات نہیں، پیغمبر دا فیصلہ مننا پوے گا۔ اگر تسی مومن بننا چاہندے ہو، اگر اپنے ایمان نو قائم رکھنا چاہندے ہو، پیغمبر دے فیصلے نو مننا پوے گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ہر بندہ اپنے بڑے دی بات نو مندا ہے، اس تو بغیر معاشرے دا نظام چل ہی نہیں سکدا۔ ساڈے بڑے بلکہ ساری کائنات دے بڑے آمینہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، میں نال نال حکم دی تعمیل بھی کردہ چلا جاواں۔ اللہ اکبر، وہ کیڑے بڑے پیغمبر نے؟ سب نبیوں کے عہدے بڑے ہیں، پر میرے آقا کا منصب جدا ہے۔ اوہ
میرا پیغمبر اللہ اکبر کتنی عظمت والا پیغمبر ہے. ذرا توجہ کرنا, صحابی رسول جناب مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے کول آ گئے. اے اللہ دے پاک پیغمبر جی, انصاریاں دے فلاں گھر دے اندر میری رشتے دی بات چل رہی ہے, میں نکاح کرنا چاہ رہا. اے سونے پیغمبر جی, میں تواڈے نال بات کرنے واسطے آیا. اے اللہ دی قسم, او لوگو او کتنے مقدراں والے او لوگ سن جنہاں نوں مشورہ کرنے واسطے بھی ملیا تے آمینہ دا لال ملیا, کونین دا تاجدار ملیا. اللہ اکبر کبیرہ. نبی پاک علیہ السلام دے سامنے اپنی اس محبت دا, اپنے اس ارادے دا اظہار کیتا ہے نا, تے کائنات دے امام نے کی فرمایا؟ آقا فرماندے نے, مغیرہ جس خاتون دے نال تو نکاح کرنا چاہ رہے ہیں, کیا تو انہوں ایک نظر دیکھ لیا؟ اللہ دے نبی ویکھیا تے میں نہیں سنیا ہے. او دی شرافت دے متعلق, او دی دینداری دے متعلق, او دی حیا دے متعلق سنیا ہے, دیکھیا. کائنات دے امام نے فرمایا, مغیرہ تیرے واسطے اے بات بڑی بہتر ہوئے گی اور باعث برکت ہوئے گی اگر تو ایک نظر دیکھ لیں. ان صحابی رسول نے نبی پاک علیہ السلام دی اس بات نو سنیا, سیدھا چلا گیا اس انصاری دے گھر دی طرف, جا کے دروازے نو کھٹکھٹایا. انصاری صحابی نے دروازہ کھولیا, سامنے ہون والا داماد نظر آیا. حضرات ذرا توجہ کرنا, حضرت مغیرہ نو بڑی محبت دے نال, بڑے پیار دے نال اپنے گھر دے اندر لے گئے. جا کے بٹھایا گیا, مہمان نوازی تو بعد آن دی وجہ دریافت کی گئی ہے. او مغیرہ کیویں خیر نہ لائے ہیں, کی وجہ تیرے تھے آمدی؟ تے حضرت مغیرہ فرمان لگے, تسی جان دے ہو تواڈے گھر دے اندر میری رشتے دی بات چل رہی ہے. اج ایسے بات دا اظہار میں اللہ دے پاک پیغمبر دے سامنے کیتا سی. کونین دے تاجدار نے مینوں فرمایا, آمینہ دے لال نے فرمایا, اوے مغیرہ تیرے واسطے اے بات بڑی بہتر ہوئے گی اگر تو ایک نظر دیکھ لویں گا. میں دیکھن واسطے آیا. حضرت مغیرہ نے جدوں انی گل کہی, اس انصاری صحابی دا تے چہرے دا رنگ ہی بدل گیا. میری بیٹی نو دیکھن واسطے آیا, نکاح تو پہلے ہی. ریاست مدینہ دی بات کر رہے ہیں, ایس ریاست مدینہ دی بات نہیں کر رہے, اصل ریاست مدینہ دی بات کر رہے ہیں. انصاری صحابی دے چہرے دا رنگ ہی بدل. انصار صحابہ پردے دے معاملے اندر بڑے سخت سن, بڑے سخت. کتنے سخت؟ ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ جس وقت پردے دیاں آیتاں نازل ہوئیاں, پردے دیاں تے عشاء تو بعد دا ٹائم سی, اکثر لوگ اپنے گھرانو جا چکے سن, کچھ لوگ موجود سن گھران. بتدریج اللہ نے, اچانک نہیں نافذ کیتا حکم, بتدریج. اللہ ذوالجلال نے کتے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں, فرمایا یا ایھا النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین المؤمنین یدنین علیہم من جلابیبہم ذالک ادنا ان یعرفن فلا یؤذین. اللہ دا قرآن نازل ہویا. اللہ اکبر کبیرہ. عشاء تو بعد دا ٹائم ہے, عشاء تو بعد دا یعنی آرام کرن دا ٹائم ہے, سون دا ٹائم ہے. لیکن ہویا کی ہے کہ صحابہ اکرام نے قرآن دی ایک آیت نو سنے آئے نا, گھران دے اندر جا کے سب تو پہلے جڑا قرآن نازل ہویا سی اپنی خواتین نو جا کے قرآن سنا دیتا ہے. صبح ہون دا انتظار ہی نہیں کیتا. اسی بھی قرآن سنانے ہیں, گھر دے اندر جا کے قرآن سنانے ہیں, کدی سنایا؟ اسی ہور بہت کچھ سنانے, اسی کہنے ہیں میرے کو سن نہ لیں, لیکن قرآن نہیں سنان دے. میرے بھائیوں کدی اسی قرآن سنان لگ پئی ہے نا, اللہ دی قسم ہے ساڈے گھراں دا ماحول ایسا بن جائے تو پھر دیکھو اللہ دیاں برکتاں کس طرح نازل ہوندیاں, آسمان تو رحمتاں دا نزول کیویں ہوندا ہے. صحابہ اکرام نے جتنا قرآن سنیا,
جتنا قرآن سنیا اتنا جا کے سنا دیتا. کاش تسی بھی اج جڑیاں گلاں سن کے جاؤ اپنے گھراں دے اندر جا کے سنا دو. حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر. اللہ اکبر. صحابہ نے جا کے قرآن سنایا ہے تے سنن والیاں دا اگوں رد عمل کی آیا ہے وہ بھی ذرا محبت دے نال سن لینا. اما جی فرماندیاں نے انصار دیاں عورتاں نے اللہ دا قرآن سنیا, اللہ دا قرآن, اللہ اکبر کبیرہ, تے انہاں دیاں تے نیندراں ہی اڑ گئیاں, انہاں نو تے جناب سوم دا یاد ہی نہیں رہا, اتنیاں بے چین اور اتنیاں بے قرار ہو گئیاں. صبح ہون دا انتظار نہیں کیتا, کسے قسم دا کوئی بہانہ نہیں بنایا. بہانہ بنایا او بولو تے صحیح, اوہ بہانے بنان والے ہو, بنا رہے ہو نا. روزے آن والے نے ماشاءاللہ, کسی دا بلڈ پریشر بڑا ہائی ہو جائے گا, کسی دی شوگر ہائی ہو جائے گی, کسی نو کوئی تکلیف ہو جائے گی, کسی نو کوئی مسئلہ. اے تے مقدران دی اللہ دی قسم ہے مقدر سونگ ہے. جنہیں روزے نہ رکھے ایک دن جنہیں ضائع کر دیتا, ایک دن ساری زندگی دی تلافی نہیں ہو سکتی. اے تے جناب پتہ لگے گا, مل پوے گا کل قیامت والے دن جدو ترازو دے اندر نیکیاں پہ گئیاں. حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر. اللہ دی قسم ہے بہانے نہ بنایا جے. بیماریاں دور کرنے والا میرا اللہ ہے, شفا دین والا اللہ ذوالجلال دی ذات ہے. بہانے نہ بنایا جے. روزے رکھیا جے, روزے قرآن دی تلاوت کرے جے. ایک مہینہ محنت تسی کر لو, ایک مہینہ ساڈے اسلاف جتنے بھی گزر گئے وہ تے اپنے کاروبار ٹھپ کر دیندے سن. اللہ اکبر کبیرہ. بلکہ امام مالک رحمت اللہ علیہ وہ تے درس حدیث بھی بند کر دیندے سن. رمضان دے مہینے دے اندر قرآن دی تلاوت, اتنا قرآن پڑھ دے, اتنا قرآن پڑھ دے. اللہ اکبر کبیرہ. اس واسطے میرے بھائیو بہانے نہ بنایا جے, وقت نو برباد نہ کرے جے, سو کے وقت نہ گزارے آج. قرآن دی جتنی بھی تلاوت کرو گے 11 مہینے دے اندر تسی پھر خیر و برکات نو محسوس کرو گے. ایک مہینے دی محنت. اللہ اکبر کبیرہ. تو بات میں عرض کر رہا کہ انہاں خواتین نے بہانے نہیں بنائے. اللہ اکبر. ام المومنین فرماندیاں نے انہاں دے گھراں دے اندر بڑیاں چادراں موجود نہیں سن. اللہ اکبر. کسی نے کسی دے گھر دے وچوں چادر نو منگوایا, کسی نے تھلے بچھان والی چادر نو پکڑ لیا. وہ ساری رات جاگ دیاں رہیاں, اپنی چادراں نو سیندیاں رہیاں, پردے دا اہتمام کر دیاں رہیاں. صبح ہون دا انتظار نہیں کیتا. اے نہیں آکھیا کہ کوئی نہیں اجے بڑی عمر پئی ہے, بڑا ٹائم پیا ہے. اللہ اکبر. اجے ہونی تے قرآن نازل ہویا کوئی نہیں, 4 دن تے گزر لیم دئیے. کوئی ایسی بات نہیں, کوئی ایسی بات نہیں. اما جی فرماندیاں نے, وہ لوگو صبح دی اذان دا ٹائم ہویا, صبح دی اذان دا اللہ دی توحید دے نغمات مسجد نبوی دے محراب و منبر دے اندر گونجے نے, فجر دی اذان دے نغمات گونجے نے. تے انصار دیاں عورتاں امام اعظم کائنات دے امام دی اقتدا دے اندر فجر دی نماز ادا کرنے واسطے آئیاں تے مکمل پردہ کر کے آئیاں. اسی پہلی تے گل کسی نو کہیں دے ہی نہیں. تے جے کوئی بزرگ کسی نو کہہ دے بھی آؤ بیٹا آؤ نماز دا ٹائم ہو گیا, وہ کہتے بابا جی کپڑے نہیں ٹھیک, کپڑے نہیں صحیح. تے کئی کہتے مولوی جی دعا کرے, ٹچکرا کرنے, اسی مذاق کرنے ہیں, دین نو مذاق کرنے ہیں. اور اللہ ذوالجلال دی قسم ہے پیغمبر دے صحابہ ایویں تے ساڈے واسطے رول ماڈل نہیں بنے, ایویں تے اللہ ذوالجلال نے صحابہ دی عظمت دے ڈنکے نہیں بجائے. ہر صحابی مرد ہوئے یا عورت ہوئے. تائیں تے میں تینوں دعوت دینی چاہ رہا, آقا دے صحابہ نال دوستی بنا, جیڑے سچے دین اسلام دے گواہ. حضرات میں نو حکم ہویا ذرا محبت دے نال پیار دا اظہار کریا جی. اللہ اکبر کبیرہ. آقا دے صحابہ نال دوستی بنا, جیڑے سچے دین اسلام دے گواہ. اے نہ میرے آقا نو قریب ویکھیا, اپنا بلندی تے نصیب ویکھیا, نصیب ویکھیا. ایک ایک وچ محبوب دی ادا,
ایک ایک وچ محبوب دی ادا جیڑے سچے دین اسلام دے گواہ اللہ اکبر اے نبی پاک دے صحابہ جنہاں دا ایمان ساڈے واسطے رول ماڈل ٹھہر گیا فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اے نبی دے صحابہ اللہ اکبر اوے آقا دی نبوت دے تیرے وصال نو ویکھیا صحابہ سائیں دے ہر حال نو ایک پل وی نہ ہوئے آقا تو جدا ایک پل بھی نہ ہوئے آقا تو جدا جیڑے سچے دین اسلام دے گواہ اور کتنی پیاری بات کیتی ہے کہنے والے نے بڑے باوفا باکمال دس دن بڑے باوفا باکمال دس دن دکھ سکھ وچ نال نال دس دن نال دس دن دکھ سکھ وچ نال دس دن نال دس دن سولی تے بھی کہندے رہے سچائے خدا سولی تے بھی کہندے رہے سچائے الہ جیڑے سچے دین اسلام دے گواہ صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین صحابیات مبشرات رضوان اللہ علیہن اوے دیکھو میرے مسلمان بھائیو مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وسلم اوے تیرے سر دے والاں تو لے کے پیر دے ناخنہ تک تیری شکل و صورت تو لے کے تیرے کردار تک اور اخلاق تک سیاست معیشت معاشرت تک اوے ہر چیز پیغمبر دے اینٹی اور متضاد جامدی ہوئی کیوں نظر آ رہی ہے کیا تینوں پیغمبر دا کردار اچھا نہیں لگدا کیا تینوں پیغمبر دے اتوار اچھے نہیں لگ دے کیا تینوں پیغمبر دا چہرہ اچھا نہیں لگدا اللہ اکبر اوے اس دنیا نو دکھان واسطے تو اپنے رنگ روپ بدلنا ہے جڑی دنیا کدی تم مر بھی جائیں تے تیری تعریف نہ کرے جڑی دنیا ہے ہی بے وفا اور دھوکے بعد اللہ اکبر کبیرہ اوے آ میں تینوں ایک لمبا سفر کر کے دعوت دین واسطے آیا ہوں میرے مسلمان بھائی نہ ویکھی لوکاں ول تے ویکھی نہ جہان ول ویکھ نہیں تے ویکھے آکاری آمینہ دے لال ول نہ ویکھی لوکا ول تے ویکھی نہ جہان ول ویکھ نہیں تے ویکھے آکاری آمینہ دے لال ول اوے سنت نبی دی سجنا سینے نال لائی جائیں لوکاں دیاں گالاں جھڑکاں چولی وچ پائی جائیں حسن صہیب وانگوں زید خبیب وانگوں نبی دی ذات اتوں جندڑی گمائی جائیں لوکاں دیاں گالاں جھڑکاں چولی وچ پائی جائیں اور اگے بھی جناب کہن والے شاعر نے اپنے سادہ انداز دے نال بات کیسی کیتی ہے اوے نہ ویکھی سونی ول تے ویکھی نہ مہیوال ول ویکھ نہیں تے ویکھے آکاری آمینہ دے لال ول او سنت نبی دی سجنا سنت نبی دی سجنا منہ تے سجائی جائیں لوکاں دیاں گالاں جھڑکاں چولی وچ پائی جائیں ناراض تے نہیں ہو گئے وہی کہہ رہے ہیں جنہوں نے رکھی ہے حضرات ذرا توجہ کرنا میری بات ہے ناراض نہ ہویا جے میں تے گل محبت نال کر رہا حضرات ذرا توجہ کرنا اے دیکھو نا جنہوں نے پیغمبر دی سنت دے نال تے رب دے قرآن دے نال محبتاں لائیاں نے صبح ہون دا انہوں نے انتظار نہیں کیتا پردہ کر کے آئیاں نے پردہ او میرا جسم اور میری مرضی دے حیا باختہ نعرے لگان والی ہو اے بھی تے خواتین سن اللہ اکبر کبیرہ قرآن دی
ایک ایت دے اتے عمل کیتا ہے, ایک ایت دے اتے. اللہ اکبر کبیرہ. مینو کسے سیاسی پارٹی دے نال کوئی سروکار نہیں, نہ ہی میرا کسے نال تعلق ہے. ساڑھے وزیر اعظم پاکستان اگرچہ سارے سیاستدانوں نے دین دے معاملے اندر اپنا منفی کردار تے ڈٹ کے ادا کیتا ہے نا, ہون جڑا انہوں نے وقف املاک ایکٹ نافذ کیتا ہے مدارس اور مسجداں دے اوتے پابندی لگان والا, اسی دی بھرپور مذمت کرنے اور انشاءاللہ مزاحمت بھی کریں گے. لیکن پچھلے دنوں وچ جڑی وہ لائیو کالاں سندیاں ہوئے انہوں نے پردے دی بات کیتی ہے. وزیر اعظم نے انہیں کہا جی فحاشی اور عریانی زیادہ پھیل ہی اس وجہ تو رہی ہے. ایک طوفان مچ گیا میڈیا دے اوتے, طرح طرح دے لوگ, لو جی انہیں ایک کیڑی گل کر دیتی پردے دی بات, ساڈی مرضی, اسی جے ہو جا مردی لباس پائیے, جے ہو جی مرد, اپنی مرضی کوئی چلا سکتا ہے. چور کہے کہ میں چوری کراں ڈاکہ ماراں میری مرضی, ڈرائیور کہے میں 200 دی سپیڈ تے گڈی چلاواں میری مرضی. اپنی مرضی کوئی بندہ کر سکتا ہے. ایک دکاندار کہے میں جنہیں دا مرضی سودا ویچاں میری مرضی. پھر ہر بندے نو مرضی دا اختیار ہونا چاہیے, پھر تے معاشرہ تباہ ہو جائے گا. معاشرہ تے ایک منٹ نہیں چل سکتا. یہ کتوں جاہلانہ لفظ جی میرا جسم میری مرضی, مرضی کدی چل سکتی ہے؟ مرضی تے کوئی چلا ہی نہیں سکتا. نہ تسی آئے اپنی مرضی نال, نہ جانا اپنی مرضی نال, نہ کوئی اپنی مرضی نال آیا ہے, نہ کوئی اپنی مرضی نال جائے گا. اٹھا کے لے کے جان گے, قبر دے اندر اتار کے آن گے, کوئی روک نہیں سکتا. اب میرا جسم, اور پھر اتنی بے حیائی, اتنی فحاشی اور اتنے بڑے بڑے بول. اللہ بھی سن لے آزادی, رسول بھی سن لے آزادی. یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائے یہود. پردے تو تکلیف ہو رہی ہے. پردہ جڑا ایک عورت دی عزت اور ناموس دے تحفظ دی ضمانت ہے. پردہ جڑا ایک عورت نو خون خار درندے اور بھیڑیاں دے کولوں بچان واسطے ایک دیوار ہے. او دے متعلق پھر اللہ ذوالجلال دے نال مینوں اے دسو, قرآن پاک دے اندر اللہ فرماندے نے میرے نبی انہاں کافراں کولوں پوچھو ولا ان سالتہم من خلق السماوات والارض لیقولن اللہ, انہاں نو پوچھو زمین آسمان کنے بنایا, چاند سورج ستارے, ایک کافر کہیں گے کہ اللہ نے بنائے نے. وہ کافر بھی اتنی دلیری نہ کرن اللہ دے مقابلے دے اندر. میرے مسلمان بھائیو, جدوں کوئی قوم رب دے مقابلے دے اندر اتنی دلیری دے نال آ جائے, اتنی دلیری اور جرت دے نال آ جائے, پھر ایسا معاشرہ زیادہ دیر تک قائم نہیں رہ سکتا. اس واسطے فیصلہ تواڈے ہاتھ دے اندر ہے کہ تسی کنہ لوگاں دے نال کھڑے ہونا ہے. جماعتاں دو ہی نے, ایک پاسے او لوگ نے جڑے مزاحمت کرن گے, رب دے دین دے علم نو لے کے نکلن گے, اور دوسری طرف دو قسم دے او لوگ نے جڑے اللہ دے دین دی بغاوت, صریحاً بغاوت تے اتر آئے, اور دوسرے انہاں دے نال ملے ہوئے لوگ جڑے تماش بین نے, تماش بین تماشا دیکھ رہے نے کہ ویکھیے بندہ کیے تے ہوندا کیے. حضرات مینوں اس بات دا جواب دو کہ اگر کوئی ختم نبوت دے اوپر ڈاکہ ڈالے تے او بھی ساڈے پیغمبر دی نبوت نو نوچن دی کوشش کرے, اگر کوئی حیا دے خلاف بات کرے تے او بھی اسلام دے دامن نو ہاتھ پان دی کوشش کرے, اگر پابندیاں لگن تے مسجد دے میناراں تے بیلجیم دے اندر, فرانس دے اندر, ڈنمارک دے اندر کتے عورت دے حجاب تے پابندی, کتے میرے پیغمبر دے خاکے بنائے جا رہے نے, کتے جناب قرآن دے اوراق نو جلایا جا رہے ہیں. کیا دین اور اسلام اتنا ہی لاوارث ہے کہ جدی جو مرضی آئے کردہ چلا جائے؟ کوئی برطانیہ دے اندر جا کے او دے بڑے دے خلاف بات کیوں نہیں کردا؟ اج تک کسی نے سکھاں دے گرو دے خلاف بات کیوں نہیں کیتی؟ اج تک کوئی کسی اور دے بڑے مذہبی رہنما یا مذہب دے اوپر اٹیک کیوں نہیں کردا؟ کیا اسلام اتنا کمزور ہو چکے ہے یا دنیا نے اسلام نو اتنا لاوارث سمجھ لیا ہے کہ جدی جو مرضی آئے وہ بکواس کردہ چلا جائے؟ میرے بھائیوں میری اس بات دے اوپر غور کر لینا, میرے رب دا وعدہ ہے کہ دین اس دنیا دے اوپر غالب آ کے رہے گا انشاءاللہ الرحمن. تسی دیکھو گے کہ ایک گندی تہذیب
زمین بوس ہو کے رہے گی، تباہ و برباد ہو کے رہے گی، رب دے دین دی عظمت دا پرچم قیامت تک چمکدا رہے گا، دمکدا رہے گا انشاءاللہ۔ نعرہ تکبیر، شیر پنجاب، شیر پنجاب مولانا منظور احمد صاحب۔ ماشاءاللہ حضرت شیر پنجاب تشریف لے آئے، تو حضرات بات ذرا توجہ میری طرف کرنا۔ او آئی نا بی بی ام خلاد جدہ جوان بیٹا شہید ہو گیا، جوان بیٹا جدہ شہید ہو گیا تے مکمل پردہ کر کے آئی، مکمل پردہ کی تیس بی بی نے، جوان بیٹا ایدہ شہید ہو گیا تے انہیں پردہ کی تے دی آواز تھوڑی جی کھول دے نہیں تسی، انہیں جناب پردہ کیتا ہویا مکمل تیاری دے نال صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین، پیغمبر دے صحابہ انہوں نے دیکھے اس بی بی نے پردہ کیتا ہویا حالانکہ دا بیٹا شہید ہو گیا، اور جس بی بی دا جوان جگر دا ٹکڑا چلا جائے، اللہ اکبر، او دی حالت اور کیفیت کی ہو سکتی ہے۔ حضرات ذرا توجہ کرنا، ماں اور بیٹے اور اولاد، ماں اور اولاد دے رشتے اللہ ذوالجلال نے بنائے اتنے نازک نے، تسی دیکھ دے ہو کہ ماں تے جانوراں دی بھی ہوئے، وہ بھی اپنی اولاد دی خاطر اپنا سب کچھ قربان کر دین دیئے۔ ایک ماں دے نزدیک او دی کل دولت اور کل متاع ہندی ہی او دی اولادے، ایک ماں دیاں تاراں اور تعلق ساری زندگی او دی زندگی دا محور، او دی زندگی دا مرکز، نگاہ مرکز او دی اولادی ہویا کر دیئے۔ جڑی ماں اپنے بیٹے دے پیر تے کنڈا چبنا بھی برداشت نہ کر سکے، اللہ اکبر کبیرہ، اور کیسا تعلق ہے، کیسا تعلق ہے، تائیں میں اس محبت دا اظہار بھی کردہ چلا جاواں۔ عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، تار دندیاں نے دعاواں۔ ماں جنہیں کدی ماں دا نام محبت نال نہیں نہ لیا زندگی چ، چلو آج لے ہی چھڑو، میرے نال ذرا ماں دا لفظ محبت نال بول دیا جے۔ عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں۔ لال پیارا جب تک گھر نہیں آمدہ، رین بوئے تے نگاواں ماں دیاں، رین بوئے تے نگاواں ماں دیاں۔ رو پہ پیارے خاتم الانبیاء، یاد جد آیاں، یاد جد آیاں وفاواں ماں دیاں، یاد جد آیاں وفاواں ماں دیاں۔ سخت گرمی تیرا وچ بوٹا بوڑدا، ٹھنڈیاں ٹھنڈیاں نے، ٹھنڈیاں ٹھنڈیاں نے جی چھاواں ماں دیاں۔ اللہ دی قسم ہے، اللہ دی قسم ہے، تار دیندیاں نے دعاواں ماں دیاں۔ اے ماں اور بیٹے دا اتنا محبت بھریا نازک ترین رشتہ ہے۔ وہ قرون اولا پیغمبر دے صحابہ، نفوس قدسیہ دی جماعت، تقوی دے امام، وہ بھی اس منظر نو دیکھ کے حیران رہ گئے، اپنی زبان دے وچوں بول کے کی کہندے نے، تسالینا عن ابنی کی وانت متنقبۃ
او بی بی ام خلاد تیرا جوان جگر دا ٹکڑا تینوں داغے مفارقت دے کے چلا گیا ہے. جس بی بی دا جوان بیٹا شہید ہو جائے انہوں تے اپنے سر دے دوبٹے دی ہوش نہیں رہندی. تو پھر بھی مکمل پردہ کر کے آئی ہیں, اتنی تیاری اور اتنے جناب مضبوطی دے نال اپنا پردہ اور حجاب کر کے آئی ہیں. اللہ اکبر کبیرہ. تے چک خاجے والیا اوے پاکستان دے اندر رہن والیا ریاست مدینہ دے کھوکھلے نعرے مار کے حجاب دی اور پردے دی مخالفت کرنے والیا اس بی بی نے جڑا جواب دیتا ہے اس گندی تہذیب دے منہ دے اتے ایک زوردار تھپڑ ماریا اور قیامت تک آن والیاں عفت معاب ماما اور بہنا واسطے رول ماڈل دی حیثیت اختیار کر گیا. تاریخ دے اندر سنہری حروف دے نالے دا جواب لکھیا گیا. اس بی بی نے جواب کی دیتا ہے کہیں دی ہے ان ارزاؤ ابنی ولن ارزا حیائی. او میرے پردے دے متعلق میں نو سوال کرنے والے ہو, میرے پردے دے متعلق حیران ہون والے ہو, میں نو دسو میرا بیٹا میرے کولوں جدا ہویا ہے, میرا دین تے میرے کولوں جدا نہیں ہویا. میرا بیٹا میرے کو جدا ہویا ہے, میری حیات میرے کو جدا نہیں ہوئی. آج تو کیسی عورت ہے, تو کلمہ نبی دا پڑھنی ہے تے تو کہیں اگر عمران خان نے اپنی اس بات نو واپس نہ لے آتے اج تو بعد میرا وزیر اعظم ہی نہیں, کسے نو کوئی تکلیف کسے نو کوئی تکلیف. اوے تینو 4 سال دی او بچی نظر نہیں آوندی جنوں جناب درندیاں نے نوچ لیا, جدی عزت نو تار تار کر کے او دا گلا دبا دیتا. تینوں وہ موٹر وے دے اوپر وہ ماں نظر نہیں ہوندی جدے بیٹیاں دے سامنے انہوں بے آبرو کر دیتا گیا. اور تینوں کشمیر دے اندر چیخو پکار کر دیا ہوئیاں ماما اور بہنہ دے حقوق یاد نہیں. تینوں جناب کافران دی قید دے اندر کئی سالاں تو گرفتار تیری تہذیب اور تیری غیرت دے منہ دے اوپر تماچے مار دی ہوئی. عافیہ صدیقی دے حقوق تے یاد نہیں. اللہ اکبر. اوہ تینوں کی بن گیا کہ تو عورت دے کپڑے نوچ دی پھر دی ہیں, عورت نو بھیڑیاں اور درندیاں دے حوالے کرنے دے درپے ہو گئی ہیں. حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر. اللہ اکبر کبیرہ. اے بھی تے عورتاں سننا, انہاں نو بھی تے اپنے حقوق یاد سننا. کہیں دی او لوگو او پیغمبر دے صحابیو او پیغمبر دے صحابیو سوال کرنے والے ہو, میرا بیٹا میرے کو جدا ہویا ہے, میری حیات میرے کو جدا نہیں ہوئی. اللہ اکبر کبیر. اے ہے پردے دی اہمیت. او صحابی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی انہوں نے جدوں یہ گل کی تھی تے انصاری دا رنگ ہی بدل گیا اس سے وجہ تو. تے حضرات میں ہوں اپنی بات نو ختم کرن لگیا, ذرا توجہ کرنا میری بات دے اوپر. اللہ اکبر کبیرہ. اس انصاری صحابی دی جوان بیٹی اسے مقام تے بڑی شرم و حیا دے نال دیوار دی طرف چہرہ کیتا تے بیٹھی ہوئی ہے. وہ اس منظر نو دیکھ رہی ہے تے باتاں نو سن رہی ہے. قبل اس دے کہ ان ساری جواب دیندا اے جلدی دے نال بوٹ اٹھی ہے تے بول کے کی کہندی ہے. حضرات ایدی غیرت نے گوارا ہی نہیں کیتا کہ خاموش روے, اوتھے بول کے کہن لگی ہے او مغیرہ تو جاننا ہے اس بات نو کہ کسے غیر محرم دے سامنے اپنی زینت نو ظاہر کر دواں اے میری خاندانی غیرت دے خلاف ہے. میرے والدین اس بات نو برداشت نہیں کر دے. اللہ اکبر. میری غیرت گوارا نہیں کر دی کہ میں کسے غیر محرم دے سامنے اپنی زینت نو ظاہر کر دواں. اللہ اکبر کبیرہ. اوے مغیرہ اگر تو اپنی مرضی دے نال آیا ہے تو اٹھ کے چلا جائے. اس طرح سمجھو اس بی بی نے اس طرح کیا. ہوئے مغیرہ اللہ دا واسطہ ہی اگر تو اپنی مرضی دے نال آیا ہے تو اٹھ کے چلا جا, کیونکہ اس طرح نہیں ہو سکتا. اسلامی معاشرے دے اندر ایک غیرت مند معاشرے دے اندر اس طرح نہیں ہو سکتا. اللہ اکبر کبیرہ. ایتھے کیے
کہ ملک دا وزیر داخلہ کہہ رہا ہے کہ اسلام آباد اور راول پنڈی دیاں خواتین دیاں یونیورسٹیاں دے اندر سب تو زیادہ نشہ کیتا جا رہا ہے. اللہ اکبر. اوے حضرات دیکھو تے صحیح اسی ایک قوم دے طور تے کتنا گر چکے ہیں اور کتنے ذلیل ہوندے جا رہے ہیں. تائیں تے میں عرض کریا کرنا بے وجہ تو نہیں چمن کی تباہیاں کچھ باغباں ہیں برق و شرر سے ملے ہوئے. اللہ اکبر کبیرہ. حضرات ذرا توجہ کرنا میری باپ دے اوپر. تے بی بی کہندی او مغیرہ اگر تینوں واقعی اللہ دے نبی نے بھیجے آئے, اگر واقعی آمینہ دلال نے تینوں کلے آئے, پھر میں نو دس, پھر میرا اے جواب نہیں ہوئے گا. اوے مغیرہ ان کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم امرکا ان تنظر الیہا فانظر. اے مغیرہ بن شعبہ اگر آمینہ دے لال نے تینوں حکم دیتا ہے پھر میں نو کوئی پرواہ نہیں اپنی برادری دی, پھر میں نو کوئی پرواہ نہیں کہ دنیا میں نو کی کہے گی, پھر میں نو کوئی پرواہ نہیں کہ میرے والدین میں نو کی کہیں گے. دس میں نو اگر اللہ دے نبی نے بھیجے آئے. اللہ اکبر. ایک لمحے دی تاخیر نہیں ہو سکتی, ایک لمحے دی تاخیر نہیں ہو سکتی. حضرت مغیرہ فرماندے نے بی بی میں اپنی مرضی دے نال نہیں آیا, آمینہ دے لال نے مینوں آکھیا تے میں تاں ہی آیا. اس بی بی نے اپنے کپڑے نو ہٹا دیتا ہے. حضرت مغیرہ نے اپنی نگاہاں نو جھکا دیتا ہے. نال ہی فرماندے نے مینوں اے رشتہ قبول ہے. دونوں دا آپس دے اندر نکاح ہو گیا, دونوں دی شادی ہو گئی. اوے اٹھاؤ پھر حدیث دیاں کتاباں, پیغمبر دے فرمان نو اہمیت دین والا اور اپنے سینے دے نال لگان والا اے جوڑا اللہ ذوالجلال نے اتنیاں برکتاں عطا فرمائیاں, اتنیاں برکتاں عطا فرمائیاں کہ جزیرۃ العرب دے لوگ اس خاندان دیاں مثالاں بیان کریا کردے سی. اسی مرضیاں اپنیاں کرنے پھر کہنے پتہ نہیں بیماریاں نہیں جان چھڑ دیاں, پیسیاں دا پتہ ہی نہیں لگدا, لڑائیاں ہی نہیں جناب جان چھڑ دیاں, تھانے کچہریاں جناب بھرے پینے, نفرتاں حسد بغض. اللہ اکبر کبیرہ. اوے لوگو چھڑ دیو دنیا ناراض ہوندی ہے تے ہو جائے, دنیا تو متاثر نہ ہویا جے, اس پیغمبر تو متاثر ہو وہ. اللہ اکبر. جدے جیسا آیا بھی کوئی نہیں, جدے جیسا آنا بھی کوئی نہیں. سب نبیوں کے عہدے بڑے ہیں پر میرے آقا کا منصب جدا ہے. کہہ دیو سبحان اللہ. ایک باری اونچی کہہ دیو. دیکھ لو اس طرح نہ کرو, شیر پنجاب دا خطاب شروع ہونے والا ہے, ایک باری ایک ہاتھ چوک کے کہو سبحان اللہ. سب نبیوں کے عہدے بڑے ہیں پر میرے آقا کا منصب جدا ہے. وہ امام صف انبیاء ہیں, وہ امام صف انبیاء ہیں, ان کا رتبہ بڑوں سے بڑا ہے. میں لفظوں میں تمہیں کیا بتاؤں, میں لفظوں میں تمہیں کیا بتاؤں, ان کی عظمت کی حد ہے تو کیا ہے. ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے, ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے, صرف اللہ ہی ان سے بڑا ہے. تو آئیے پھر میں اپنی باتوں تے ختم کرن لگے. اللہ اکبر. چنگی مندی اوے سجنا کو لو تے 100 واری ہو جاؤں دی, پر یار یاران دا
گلا نہیں کر دے اوے اصل پریتی جنان دی اینا گلاں تھی کی اوے لبی دا تے عیب کسے دے کرنا اوے اپنا آپ ہی سنبھالو بندے تے جو کرنا سو پرنا کالے والے جد بگے آئے تے موت سنیا آیا اوے کر کچھ فکری قبر دا بیلی تے کیوں دل کھیڑے لایا شام پئی تے دیگر ویلا اوے پنچھی گرانو آئے او نہیں آمدے پھر محمد تے موت جنانو لے جائے سہ سہ جوڑی میں سنگت دے ویکھے تے آخر وتاں پئیاں او جنہ دے بن ایک پل نہیں سرائیں دے او شکلاں یاد نہ رہیاں اللہ کو دعا ہے کہ اللہ نبی کریم علیہ السلام دا سچا فرما بردار بنائے آمین وآخر دعوانا الحمدللہ کم نہیں نہ مننے مسلمان دا کم نہیں نہ مننے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے پر اسے پاسے دی ہمیشہ ہی جیت ہوں دی اس پاسے دی ہمیشہ ہی جیت ہوں دی جس پاسے دے ول رحمان ہو جائے کہو سبحان اللہ اچھی کہو سبحان اللہ اے نبی محمد نے بگڑی سوار سکدا صلی اللہ علیہ وآلہ وسلم پھر جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا نبی لیکھ وچ میکھ نہ مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا 12 سالاں دا ڈوبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا جے کوئی گندے عقیدے دی نہیں ہوتے مشرک شرک دی کمد سوار لے گا پھر کوئی مجاہد توحید دا علم پھڑ کے کوئی مواحد توحید دا علم پھڑ کے ہے اس نو مس مار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا اوے بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ پہیاں بیٹیاں بکریاں 4 دیاں اوے دسو نہیں سی شعیب دا دل کردہ ذرا سوچو نہیں سی شعیب دا جی کردہ چکھے لذتاں ایس بہار دیاں والا نہیں سی شعیب دا دل کردہ چکھے لذتاں ایس بہار دیاں پر اونوں کون پوچھے تو کی کرنے انہوں کون پوچھے تو کی کرنے اتے مرضیاں مالک مختار دیاں
انہوں کون پوچھے تو کی کرنا ہے، اے تے مرضیاں مالک مختار دیاں، در اصل عقیدے دیاں کچھے آنے، شانہ سمجھیاں نہیں کردگار دیاں۔ ابراہیم جے گودی چوں ٹر جاوے، میرے پیغمبر دا آخری بیٹا ابراہیم جے گودی چوں ٹر جاوے، انہوں روک نہیں شاہ ابرار سکدا، جھوٹ بول دینے غلط آخ دینے۔ سارے ذرا میں نو مل کے جواب دو جدا عقیدہ کوئی لیکھاں وچ میکھ مار سکدا؟ آخر دعوانا اللہ